الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امدادكم عذرا جغم آزادكم دردین و دنیا شادکم یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماغریباں ہو خدا را یکنگام ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی اللہ رب العالمین کی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات مبارکت ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شیری بیان بانیان محفل خطیب محفل آج دی پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ باپ دے اس علاقہ دے اندر انعقاد پذیر ہے جس دا اہتمام مکرمی و محترمی جناب بھائی محمد عثمان جٹ صاحب محمد یوسف جٹ صاحب محمد عرفان جٹ صاحب بھائی پکا جٹ صاحب محمد ارشد جٹ صاحب میاں شاہد صاحب اللہ رکھا مدنی صاحب دیگر جتنے بھی انہ دے معاونین نے اللہ کریم ساریاں دی کاوش قبول فرمائے محفل پاک نو ساڑی بخشش دا سامان بنائے صدارت فرما رہے عالم نبیل فاضل جلیل عالم باعمل دائی فکر رضا پاسبان مسلک رضا حضرت علامہ مولانا الحافظ وقاری محمد عرفان حیدر جلالی صاحب دامت برکاتم العالیہ اسٹیج کی زینت میرے محسن پیر محمد شاہ سونا صاحب بھائی محمد سجاد صاحب حاجی محمد مقبول صاحب دیگر جتنے مہمان آئے اللہ کریم سارے انہوں قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اجے انہیں جو تو مائک سیٹ ہویا پیر شاہ سونا صاحب نے میرے کاننے چک پھوک ماری ہے انہاں کہہ دیا ہر پاس میں آواز ہوں دیئے پئی کہ آج حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عشق دی داستان سنائی جائے تے نال کہنے لگے تیاری ہے تے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عشق دا ہوقہ دینے ہاں تے چاہی دا تے یہ ہر بندہ اپنے شعبے نال مخلص ہوئے تے اسی اس آستانے دے مرید ہاں اسی اس پیر دے مرید ہاں
جیڑا حسن والوں بھی سونا ہے عقیدے والوں بھی سونا ہے. تو سائیں ہر بندے نو اپنا سونا لگتا ہے، لیکن مہینہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نو آپ دا بھی ہے. تو بس میں ابتدا تے ایک گل ضرور کرانگا کہ کسے دے ہاتھاں چ ہاتھ دین تو پہلے ایک گل ویکھ لیا جے جدے ہاتھ تے بیعت کرن لگے ہاں کتے شریعت دا باغی تے نہیں، جدے ہاتھاں چ اسی ہاتھ دین لگے ہاں آیا کہ انہوں قرآن حدیث دی سمجھ ہے کہ نہیں. ایک جملہ ہے بڑی ذمہ داری نہ لرد کر لگا، ہر مولوی واسطے ہر عالم دین واسطے پیر ہونا ضروری نہیں. سمجھ آ رہی کوئی نہ؟ ہر مولوی لئی ہر عالم لئی پیر ہونا ضروری، وہ لو پیر ہونا ضروری، لیکن ہر پیر واسطے عالم دین ہونا ضروری ہے. ہر پیر واسطے عالم دین ہونا، جدو پیر بھی ہوئے تے عالم دین بھی ہوئے تے پھر جیلم دی کتی پھونکے تے انہوں جواب کم از کم پیر آپ ہی دے سکتا ہے. رولا ختم کرو تے گلہ مل غور کرو. تے جے پیر بوٹی والا ہوئے رگڑے والا ہوئے بے نمازی ہوئے تے داڑھی منیا ہوئے تے انہوں کی پتہ ہے جیلم دی کتی نو کی جواب دینا ہے. تے جے پیر کوٹلے والا ہوئے تے عالم دین بھی ہوئے تے میرے سائیں لجپالا ممبر تے بیٹھ کے جملہ فرمایا، آپ نے فرمایا جیڑے بچے نکاح نال پیدا ہون اور رب دے ولیاں نو پونک دے نہیں، جیڑے نکاح دی پیداوار ہوں انہاں وچ مرزا جیل بھی نہیں ہوندا. اور سمجھ ہے کوئی نہ؟ کیونکہ امی دا انکار بھی وہ آپ کری ہوندہ ہے تے اپنے پیو دا انکار بھی آپ کری ہوندہ ہے. تے جڑا مدوں اپنے ماں پیو نو نہ منے آکھی اماں شہ کوئی نہیں ابا شہ کوئی نہیں تے پھر پتہ لگتا وہ نکاح دی پیداوار نہیں. تے جے اوہ گل کر لوے بابے شہ کوئی نہیں تے لہذا او دی گل تے جواناں نو لگنا نہیں چاہیے دا. جیڑے نکاح دی پیداوار ہوندے نے وہ حضرت داتا علی اجمیری دے بھی غلام ہوندے نے، معین الدین چشتی اجمیری دے بھی غلام ہوندے نے. قرآن مجید دی جیڑی میں آیا کریمہ پڑھی ہے او دا ترجمہ سماعت فرماؤ. اللہ فرمایا قل محبوب جی تسی فرماؤ. اے ترجمہ بیگانے اندر نہیں، غیرت دے امام سید احمد رضا ہے. قل محبوب جی تسی اعلان کرو ان کنتم تحبون اللہ. سادہ جا پنجابی جو سمجھاواں او لوگ جیڑے اللہ دے نال محبت دے دعوے دار میں، جنہ دا دعویٰ ہے کہ اسی اللہ نہ محبت کرنے ہاں سونیا تسی انہاں نو اعلان کرو فتبعونی اتباع کرو میں محمد مصطفیٰ دی یحببکم اللہ، پھر اللہ آپ پہ تو آڈے نہ پیار کرے گا. یعنی کہ جیڑے لوگ اللہ دی محبت دعوے دار ہون، مثال دے طور تے بندہ رائے وینڈ تو چلے بسترہ سر تے چکے ہوئے تے گلی گلی آکے آکے اللہ کو مانو اللہ کو مانو اللہ کو مانو، بس اللہ کو مانو. تے رسول پاک دی محبت تو دا سینہ خالی ہوئے، نبی پاک دے عشق دا رنگ نہ چڑھیا ہوئے تے اللہ فرماتا ماں یو دے نہ پیار نہیں کردہ. پاہمیں دن رات کہندہ رہے ہیں اللہ کو مانو اللہ کو مانو. اللہ او دے نال پیار کردہ ہے جیڑا میرے محبوب نہ پیار کردہ ہے. اللہ فرماتا میں او دے نہ پیار کرنا جیڑا میرے یار نہ پیار کردہ ہے. فتبعونی سونیا تسی اعلان کرو اے لوگو تسی پہلوں دعویٰ کردے سو اسی اللہ نہ پیار کرنے اسی اللہ نہ پیار کرنے در رسول تے آ جاؤ، رسول پاک دی بارگاہ چاہ جاؤ تو آنو کہن دی لوڑ نہیں پینی، پھر عرشاں دا رب آپ ہی تو آڑے نہ پیار کری جائے گا. ہن اتباع کی ہوندی ہے. علماء تشریف فرمانے میں سادہ جا لفظ سمجھانا چاہنا. اگے اگے طالب ترے
پیچھے پیچھے مطلوب ترے، اگے اگے محب ترے، پیچھے پیچھے محبوب ترے، اگے اگے عاشق ترے، پیچھے پیچھے معشوق ترے، تے جتھے طالب پیر رکھ کے چکے رائی دے دانے جنہ بھی فرق نہ آوے اوتھے این مطلوب دا پیر آ جائے، انہوں اتباع کہیں دے۔ ایدوں سوکھا میرے کو جملہ ہے ہی نہیں، تے جے بھی تُسا چوپی رانا تے پھر میں سمجھا نہیں سکے اب۔ یعنی اتباع ہے یہ کہ یار دے پیچھے چل پو۔ اللہ فرماتا ہے کہ جے میریاں نظرہ چ پیارے بننا چاہتے ہو تے زندگی تے اپنے میرے محبوب دا رنگ چڑھا لو۔ یا اللہ تینوں پیارا کون لگتا ہے؟ فرمایا جیڑا میرے یار دا رنگ اپنی زندگی تے چڑھا لوے، ہن مال ہوے دولت ہوے، مکے تے چاتی مارو چودھری ہے، جُتی بھی سونی پاوندا ہے، کپڑے بھی سونے پاوندا ہے، مال بھی بڑا ہے، دولت بھی بڑی ہے۔ اللہ فرماتا تبت یدا ابی لہب و تب، ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان۔ یا اللہ اے دیکھو مال بھی بڑا ہے، دولت بھی بڑی ہے، چودھری ہے، جُتی کپڑے چنگے پاندا ہے تے تو فرمانا ہاتھ ٹوٹ جان۔ اللہ فرماتا میں دے مال دولت دا کی کراں، انہیں میرے یار دا رنگ چڑھایا ہی نہیں تے منوں سونا لگدا ہی نہیں۔ یا اللہ تینوں سونا کون لگدا ہے؟ فرمایا خاندانی غلام میں بکریاں پیٹا چ کھلار کے مول ویچیا جاندا ہے، دند لمبے نے، ہونٹ موٹے نے، رنگ دا کالا ہے، نا بلال ہے، انہیں اپنی زندگی تے میرے یار دا رنگ چڑھا لیا ہے۔ میں کعبے دی چھت تے چڑھ کے بلال کو اذان پڑھا کے دسنا چاہنا منوں بلال بڑا سونا لگدا ہے۔ یعنی رب دی بارگاہ چ قبول ہوئی ہے جنہیں اپنی زندگی تے مصطفیٰ کریم دا رنگ چڑھا لیا۔ اگر اور سوکھا کرنا تو اس آیت دا ترجمہ حضرت سخی سلطان باہو نے فرمایا تو عارفان سلطان فرما دینے عاشق ہوئی اے عشق کماوی تے دل رکھی وانگے اے پہاڑا لکھ لکھ بدیاں تے ہزار علومے تے کر جانی باغ بہارا منصور جے چوک سولی جانے تے جڑے واقف کل اسرارا سر سجدے نہ چکیے میرا کامل باغو تے پاوے کافر کین ہزارہ کون ہے دیوانی دے غلاموں بندہ مالدار بھی ہوئے دولت والا بھی ہوئے کوٹھیاں کارا بھی ہوئے جائیداد بھی ہوئے کاروبار بھی ہوئے پر او دے سینے سے عشق رسول نہ آئے ہوئے اللہ دے نال محبت دعویٰ بھی کردائے ہوئے وہ دعویٰ کسے کام دا نہیں بندہ غریب ہوئے مال بھی نہ آئے ہوئے دولت بھی نہ آئے ہوئے زیادہ بینک بیلنس بھی نہ آئے ہوئے کوٹھیاں کارا بھی نہ آئے ہوئے اللہ دی محبت دا دعویٰ بھی ہوئے سینے سے نبی پاک دا پیار بھی ہوئے بندہ زمانے دا چنگا بندہ کون ہے دیوانی دے غلاموں کامیابی او بندہ جی دے سینے سے عشق رسول ہے او بندہ کامیاب ہے جی دے دل چ میرے نبی دا پیار ہے جی دے دل چ میرے نبی دا عشق آ گیا جی دی صورت ویکھو دنیا کہن تے مجبور ہو جائے ایک کملی والے دا غلام لگدا ہے انہیں اپنی زندگی تے نبی کریم دا رنگ چڑھا دیا ہے کون ہے دیوالی دے غلاموں عشق کدوں ہوندا ہے جدوں حسن ہووے ادوں عشق آ جاندا ہے ساری کائنات وچ جاتی مار کے ویکھیا
دے میرے نبی نالوں بعد کے جاگتے حسین کوئی نہیں حسن دی نگری دا تاجدار کملی والا ہے جدو تیرا تے میرا نبی حسن بن کے مکے دیاں گلیاں جو پھر دائیں کدے عشق فارس جو چل کے آ رہا کدے عشق روم جو چل کے آ رہا کدے عشق حبشہ جو چل کے آ رہا کون ہے دے بالی دے غلام حسن اپنی جگہ دے موجود ہے عشق چل کے آپ بھی آیا ہے کدے عشق آکے کہندے دنیا والیو کسے چاند ٹوٹتا ویکھ کے کلمہ پڑھیا کسے سورج مڑدا ویکھ کے کلمہ پڑھیا کسے درختاں نو چل دیا ویکھ کے کلمہ پڑھیا کسے پتھراں نو کلمہ پڑھ دیا ویکھ کے کلمہ پڑھیا میں او بلالا جنہیں نبی دا مکھ ویکھ کے کلمہ پڑھیا جنہیں نبی کریم دی صورت ویکھ کے کلمہ پڑھیا کون ہے دے بالی دے غلاموں کڑے کڑے عاشق دی داستان لے کر رہا ہوں آج میں اسے عاشق دی بارگاہ چ لے کے جانے جنہیں نبی ویکھیا بھی نہیں جیڑا ملیا بھی نہیں جنہی ملاقات بھی نہیں ہوئی جنہیں اونٹ چار دیا میرے نبی دا عشق کما لیا حضرت خواجہ یوں ویسے کرنی نہیں اونٹ چارنے ہواما تے فضاما چ میرے نبی دا نام سنیا دل چ دلیل آ گئی جدا نام ایڈا سونے نبی آپ کڈا سونا ہوئے گا جدا نام ایڈا سونے نبی آپ کڈا سونا ہوئے گا حضرت خواجہ یوں ویسے کرنی نہیں اونٹ چار دیا کون ہے دے بالی دے نال عشق ہو گیا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائرہ ویکھدا نا پورا ویکھدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائرہ ویکھدا نا پورا ویکھدا جتھے جاوے چکا دے عاشق دا سر کائے کعبہ تے نال کربلا حسن ہوئے تے عشق آپ ہی ہوں گا حسن ہوئے تے عشق کائنات چ میرے نبی نالوں ود کے ہسی کوئی نہیں تے عاشقاں دی لسٹ بڑی لمبی عاشق کیسے توجہ فرماؤ کا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یار حضرت خواجہ اویس کرنی نامی اسم گرامی سنیا تے دل وچ پیار آ گیا کہ جیدہ نا ایڈا سونا ہے نبی آپ کیڈا کو سونا ہوئے گا اچھا ادھر حالت خواجہ اویس کرنی دیئے وے کہ روز اونٹ چار کے ہونا تے ماں اکھاں تو نبینی ہے تے ماں دے قریب بیٹھ جانا تے نالے ماں دی خدمت کرنی تے نالے رونا تے ماں پوچھنا پترا رونا کیوں میں اماں جی دل کردہ ہے مدینے جاواں تے نبی ویکھ کے آواں مدینے جاواں تے نبی اچھا ادھر عشق عروج تے ادھر صحابہ فرما دینے کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال مسجد چ نماز پڑھ کے باہر نکلنا تے سرکار یمن ول چہرہ کرنا تے حضور اپنی قمیض دے بیڑے کھول لینے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادھر چہرہ کر دیو تے قمیض دے بیڑے کھول دیو ادھر ہے کی نبی پاک فرمایا ادھر منو رحمان دی خوشبو ہوندی ہے کملی والے ادھر کون ہے میرے آقا فرمائے ادھر میرا اونٹاں والا یار ہے جنہیں اونٹ چار دیاں میں محمد نہ عشق کیتا ہے فرمایا میرے یار دا نا اویس کرنی ہے ادھر چہرہ کرنا تے منو میرے یار دے عشق دی خوشبو ہوندی ہے
سرکار جدو صحابہ دے سامنے حضرت خواجہ اویس کرنی دا نام لیا نا تے دل چ تانگ آ گئی صحابہ دے کہ مال جان اولاد سارا کچھ حبیب پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ اسی پیش کیتا ہے، اے کون ہے جیڑا آیا بھی نہیں تے محبوب دے لباں تے آ گیا، آیا بھی نہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لباں تے آ گیا، اے ہے کون ہے؟ کون ہے دیوانی دے غلاموں؟ صحابہ نے عرض کی تھی کملی باندیا ادھر چہرہ کر کے اپنی قمیض نے بھیڑے کھول دے، میرے آقا فرمایا صحابہ ادھر میرا اونٹا والا یار ہے جنہیں اونٹ چار دیا میرا عشق کما لیا، عرض کی تھی کملی باندیا تواڈے یار دا نام کی ہے؟ میرے آقا فرمایا صحابہ میرے یار دا نام اویس کرنی، عرض کی تھی کملی باندیا جے ایڈا یار ملن کیوں نہیں آیا؟ کملی باندیا جے ایڈا ہی دیوانہ ہے سونیا توانو ملن کیوں نہیں آیا؟ میرے آقا فرمایا میرے اویس دا بڑا دل کردہ ہے پر میرے یار اویس کرنی دی ماں اکھاں تو نبی نہیں ہے، وہ میرے آنکھیں لگ کے اپنی ماں دی خدمت کردہ ہے، عرض کی تھی کملی والیا تیرے اویس دیا نشانیاں کی نے؟ میرے آقا نے فرمایا میرا اویس موری دا لباس پا کے پھردہ ہے، بچے میرے یار اویس نو مجنوں تے دیوانہ سمجھ کے پتھر مار دینے، جدو پتھر مار دینے میرے عاشق دا خون نکل دائے کہ میرا اویس کہندا پتھر مارن والیو تسی بڑے پتھر مار دیو میرا خون بگدا ہے، جدو خون بگدا میرا وضو نہیں رہندا تسی پتھر مارنے ہوندے نے نکے نکے ماریا کرو تاکہ میرا خون بھی نہ نکلے، تسی پتھر مار کے اپنا کام کری جاؤ میں یار نو یاد کر کے اپنا کام کری آؤنا، میرے آقا فرمایا میرے اویس نو بچے پتھر مار دینے دنیا ہس دیئے میرا اویس نو دائے، نبی کریم نے گن گن نشانیاں بیان فرمائیاں، میرے آقا فرمایا میرے اویس کی تلی تے درم دے برابر نشان ہے، جدو میرے نبی نے ساریاں نشانیاں دسیاں صحابہ عرض کی تھی کملی والیا تسی یمن نہیں گئے اویس مدینے نہیں آیا، کملی والیا ساریاں نشانیاں گن گن پہ دس دے میرے آقا نے فرمایا میں نشانیاں دس کے آن والی امت نو سبق دینا چاہ رہے ہیں، نبی دا سچا عشق لے کے دنیا دی کسے بھی نکر چ بہ جاؤ نبی نو بے خبر نہ سمجھو مدینے خبر آئیو جاندیاں، عشق لے کے دنیا دے کسے بھی کونے تے بیٹھو کسے بھی خطے تے وس دے ہو بے خبر نہیں سمجھنا مدینے خبراں ہو جانی ہیں، مدینے خبراں اچھا جدو نبی پاک علیہ السلام نے ساریاں نشانیاں گن گن دسیاں نا کہ صحابہ حضور دی بارگاہ چد کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے اویس نو کوئی ملے گا کہ نہیں ملے گا؟ کوئی ملے گا کہ نہیں ملے گا؟ نبی علیہ السلام نے فرمایا کوئی ملے یا نہ ملے میرے اویس نو میرا عمر تے علی ضرور ملیں گے، میرا عمر تے علی انہیں گل کر کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جبہ دے کے فرمایا لے بھئی علی پاک کا جبہ رکھ لو جدو میرے اویس نہ ہوئے نا ملاقات تے جبہ میرے اویس نو توفہ دے آجے تے نالے آکے کملی والے جبہ دیتا سی تے سرکار فرماندے سن جبہ رکھ لیں تے میری امت دی بخشش دی دعا بھی منگی، میری امت دی بخشش دی دعا منگی، لو بھئی توجہ فرماؤ
حضرت خواجہ ویسے کرنی پھر ملاقات کدو ہوئی، یہ میں تھوڑا آگے جا کے بیان کرنا۔ ادھر سرکار صحابہ دے اجتماع بیٹھ کے نا ساریاں نشانیاں گن گن دسیاں۔ ادھر خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نو آپ اونٹ چار کے آئے تے ماں نبینی دی خدمت پہ کر دیں تے نالے این کر کے خدمت کر دیں تے نالے اکھاں چو اتھرو جاری نے روئی ہوندے نے تے پھر ماں ہی ہوندی ہے نا، بچہ چوتھی گلی چ روے تے ماں نو پتہ لگ جاندا میرا ہی پتر رویا اے میرا پتر رویا ہے۔ آج بھی تُسا ویکھے ہوئے گا بچے باہر گلی کھیڑ دے ہونا تے کوئی بچہ رو پوے، پیو نو خورے پتہ لگے یا نہ لگے، ماں فوری بول دیئے جلدی جاؤ گلی چ پتہ کرو میرا پتر پیا روندا ہے۔ ماں نو آج بھی خبر ہوندی ہے۔ حضرت خواجہ ویسے کرنی دی ماں نبینی ہے، اکھاں تو نظر نہیں ہوندا، جدوں کنا چ آواز آئی نا پتر دے رون دی تے ماں کہندی وے پترا رویا کیوں ہے؟ عرض کیتی اماں مینوں بڑا یار دا عشق پیا ستاندا ہے، دل کردا مدینے جاواں تے نبی پاک نو مل کے آواں تے نالے زندگی دے دکھ درد یار نو سنا کے آواں، نالے محبوب پاک دی زیارت کر کے آواں۔ جدوں ماں نے اینی گل سنی نا تے ماں سی نا، لیکن ایک گل یاد رکھو اے دے وچ بھی بڑی بڑی حکمت تے بڑی بڑی گل ہے۔ اسی بازار جانا ہوئے تے ماں کو نہیں پوچھ دے، سارا دن گیماں چ گزار ہونے ہیں، سارا دن چوکا چ گزار ہونے ہیں۔ اگر ماں دی عظمت پوچھنی ہے تے خواجہ ویس کرنی کو لو پوچھی جانا نبی کو لے اجازت ماں کو لو پہ مانگ دے جانا حضور دی بارگاہ تے اجازت اماں کو لو مانگ دے اماں جی اجازت دے ہو، ماں کہنے لگی چل پترہ میں اجازت دینی ہیں، چار پیر جاندیاں لگنے نہیں، چار ہوندیاں لگنے نہیں۔ جے نبی کریم گھر ہوئے تے میلائیں، جے سرکار گھر نہ ملے تے پیچھے لبن نہ جائیں، میں نبینی ماں اڈیکاں کرنی ہے پئی تے پترہ جلدی واپس آ جائیں۔ حضرت خواجہ ویسے کنی روٹی پکائی ماں دے سرانے رکھی، پانی بھریا ماں دے سرانے رکھیا، عرض کیتی اماں ہون میں چلیا مدینے نبی کریم نو ویکھن تے آ کے تینوں بھی دساں گا سارا جگ بنان والے نے یار کڈا سوہنا بنایا ہے۔ ماں آ کے تینوں بھی دساں گا سارا جگ بنان والے نے یار کڈا سوہنا بنایا۔ ہن حضرت خواجہ ویسے کرنی مدینے ول جا رہے تے کون ہے دیوالی دا غلام کہندا جا رہا یاد تیری دا میں دیوا باندیا آقا یاد تیری دا میں دیوا جنہیں باندیا ہاتھ چک کے میرے نال پڑھو یاد تیری دا میں دیوا باندیا آقا یاد تیری دا والیا سات ویلے سونے مدینے والیا آقا سات ویلے سونے مدینے والیا سم اسی ترلا مار کے کہنے کملی والیا ساڈا صدق ابو بکر ورگا نہیں، سونیا ساڈا یدلی عمر ورگا نہیں، ساڈی حیا مولا عثمان والی نہیں، ساڈی شجاعت علی ورگی نہیں، کملی والیا ساڈا عشق اویس ورگا نہیں، پر تیرے محبوب تیری ماں والے چے آ کے بیٹھے تینوں تیرے نواسیاں دا واسطہ دے کے کہنے سات ویلے سونے مدینے والیا آقا سات ویلے سونے مدینے والیا حضرت خواجہ یوں ویسے کرنی ناتا پڑھ دے مدینے وال جا رہے جدو مدینہ طیبہ دے بازار رہے نکے نکے بچیاں نو پکڑ کے سینے نال لا رہے تے سینے لا کے کہتے نے بچیوں تمہاری عظمت تو باری جاوا اونا گلیاں جسا نہیں دیو جتھے رب دا یار وسدا اونا گلیاں جسا نہیں دیو جتھے کملی والا پیا وسدا
حضرت خواجہ یوں ویسے کرنی روندے جا رہے چل دیا دروازہ نبوت دے آگئے جتوں آگے دروازہ کھڑکایا اندروں آواز آئی کون ہے عرض کی تھی اماں کی دسا میں کون ساری ہستی تے یار پیچھے مٹا کے آیا عرض کی تھی اماں میں کرن دے ٹپیاں تو نبی دا یار ویس آیا اندروں آواز آئی کملی والے گھر کوئی نہیں جتوں یہ نہیں گل سنی خواجہ یوں ویسے کرنی دیاں چیخاں نکل گئیاں تے رو کے کہتے نے کملی والے مینوں یہ جے لگ دے عمر روندے ہیں گزر جانی سونیا والے نینا دا تیر مارے آئی کملی والے آنا نے زیارت کرنا آیا مینوں زیارت بھی نہیں کرائی حضرت خواجہ یوں ویسے کرنی بڑے درد مال روئے کہ رو کے کہتے نے اماں جی تسی دروازہ کھول کے ذرا پردے چ بے جاؤ مینوں یوں جگہی ویکھ لین دیو جتھے نبی آرام کردا جدو دروازہ کھول دیا یا عائشہ فرما دیا میں پردے چ بہ گئی میں ویکھیا بکھرے والا آیا انہیں بوری دا لباس پایا داڑھی چ کٹا زلفاں چ کٹائے روندیا میرے نبی دے حجرے چ بڑیا کدے سرکار دے حجرے دیاں دیواراں چمدا کدے نبی کریم دے حجرے دی مٹی چمدا کدی سرکار دے حجرے چ پہ برتن چمدا بڑی دیر روندا رہیا مڑ ماں دیا گئی اما عائشہ فرما دیا حجرے چوں نکل کے واپس چلا گیا ادھروں خواجہ یوں ویسے کرنی واپس گئے ادھروں کملی والے آ گئے نبی کریم آگے اپنے حجرے دے اندر داخل ہو گئے میرے نبی نو اپنے عاشق دی خوشبو آئی میرے آقا فرمایا عائشہ جی کملی والے آج کوئی پرونا آیا سی میرے آقا فرمایا عائشہ آج کوئی مہمان تے نہیں آیا ہجرے رسول میں کب آہبے اثر گئی ہجرے رسول میں کب آہبے اثر گئی تڑپا جو میں یہاں کو مدینے خبر گئی نبی پاک علیہ السلام حجرے چ داخل ہوئے میرے آقا خوشبوش ہوئی حضور فرماندے نے عائشہ کوئی پرونا آیا سی کملی والے آیا سی داڑھی چ کٹا زلفاں چ گرد و غبار تے سونیا بڑی دیر نہ حجرے چ بیٹھ کے روندا رہے او حاضر ہی بیٹھے ہو عشق سونیا بڑی دیر رویا مڑ پتہ نہیں کی یاد آیا اٹھ کے تر گیا تے بوری دا لباس پایا تے فقیراں والی حالت سی ہون گل سن کے بندہ مچلے نہ تے او دے اندر میں سمجھا گا عشق رسول ہی نہیں میرے آقا فرمایا عائشہ اونوں ایویں نہ جانی اونوں ایویں نہ جانی قبیلہ بنو مزر تے قبیلہ بنو کلب دیاں بکریاں دے جننے وال نے نا میرے اویس دی دعا دا صدقہ رب نے میرے اینے غلاماں نو جنت عطا کر دی اللہ فرمایا وہ دے لباس اللہ وے خاشا
رب دی بارگاہ چ میرے ویس دا بڑا مقام ہے او دی دعا دا صدقہ رب نے قبیلہ بنو مضر تے بنو کلب دیاں بکریاں دے بالاں جنہیں میرے غلام بخشنے تے جدوں حضرت خواجہ ویسے کرنی آپ دے لباس دا رنگ حضرت سخی سلطان باہو نے بیان فرمایا نہیں اس پہلے سبحان اللہ بندی تے نہیں 12 بجے ہوں جی 12 بجے پر چلو تو بولو سبحان اللہ میں گل مکان دے بالکل قریب آ گیا آپ دے لباس دا ذکر بھی فرمایا تو آری بن سلطان فرما دے نے جوتے آئی جے مر رہنا ہووے تے پھر وانگ فقیرہ اے رئی جے کوئی سٹے اے گدڑ کوڑا اے تے یار دی خاطر اے سیئے جے کوئی دیوے او گالی علماء تے جی جی اس نو کئی قادر دے ہاتھ ڈور ساڑی کامل باہو وہ جی میں رکھے او میں رہیے بالی فرمایا عائشہ میرا بڑا مقدرہ والا غلام ہے او دی دعا دا صدقہ رب میرے غلاماں نو جنت دا پروانہ جاری کرے گا اما عائشہ نے حضرت خواجہ یوں ویسے کرنی دی شان سنی کون ہے دے بالی فرمایا صحابہ جی کمنی وانے آؤ فرمایا جاؤ میرے اویس نو لب کے لے آؤ صحابہ حضرت خواجہ یوں ویسے کرنی نو لبن واسطے ہیں نبی دا یار مدینہ طیبہ دی جو جو بار نکل آیا حضرت خواجہ یوں ویسے کرنی واپس آگئے ماں دی خدمت جاری ہے اکھاں جی اتھرو جاری نے ماں کہہ دیئے پترہ پہلے رونا سا نبی ویکھن جانا ہے پترہ مل کے آگے پھر پیا رونا ہے حضرت خواجہ یوں ویسے کرنی کہہ لگی اماں میں تے نبی ویکھے آئی نہیں میں تے ملے آئی نہیں ماں کہہ لگی پترہ ملن گیا سا مل کے کیوں نہیں آیا عرض کی تھی اماں نبی کر نہیں ملے منو خیال آیا میری ماں پئی اڑیگ دی ہے پیچھے میری وڈیری ماں ہے میری نبی نی ماں ہے پیچھے میری ماں میری آدھا ویخ دی ہوئے گی عرض کی تھی اماں میں تے تیرا کر کے واپس آ گیا ماما دیا تو ماما نو کملیاں سمجھن والیو ہون بیکھیو ماں دی دعا دا اثر کی جدو خواجہ یوں ویسے کرنی دی ماں نے سنیا آج میرا پتر میری وجہ تو نبی نو مل کے نہیں آیا تے خواجہ یوں ویسے کرنی دی ماں نے اج کر کے ہاتھ چک لے ماں کہہ دیئے پترہ جا میں تیری ماں دعا کرنی جے تو ماں دی وجہ تو واپس آگئے پترہ جا تیری اماں دعا دے دیا ایک وقت آوے گا ابو بکر صدیق کہنگے نبی میرا یار ہے عمر فاروق کہنگے نبی میرا یار ہے حضرت عثمان غنی کہنگے نبی میرا یار ہے مولا علی کہنگے نبی میرا یار ہے حضرت طلحہ کہنگے نبی میرا یار ہے حضرت زبیر کہنگے نبی میرا یار ہے عبد الرحمن بن عوف کہنگے نبی میرا یار ہے پترہ جا نبی بھی ماں دعا دے دیا جدو سارے کہنگے نبی میرا یار ہے تو میرا نبی فرمائے گا اویس میرا یار
ਮਾਂ ਦੀ ਦੁਆ ਹੀ ਮਾਂ ਦੁਆ ਦਿੰਦੀ ਆ ਜਦੋਂ ਸਾਰੇ ਨਬੀ ਦੀ ਯਾਰੀ ਦਾ ਦਾਵਾ ਕਰਨਗੇ ਜਦੋਂ ਸਾਰੇ ਕਹਿਣਗੇ ਨਾ ਨਬੀ ਮੇਰਾ ਯਾਰ ਹੈ ਉਦੋਂ ਮਦੀਨੇ ਦਾ ਤਾਜਦਾਰ ਫਰਮਾਏਗਾ ਅਵੈਸ ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਅਵੈਸ ਤੇ ਸਹਾਬਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਸੀਂ ਨਬੀ ਪਾਕ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੇ ਆ ਸਰਕਾਰ ਸਾਡੇ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਖਾਜਾ ਵੈਸੇ ਕਰਨੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੇ हजूर फरमाते ने मेरा ऊँठा वाला यार है जिन्हें ऊँट चारदे हैं मैं मुहम्मद ने इश्क कमा लिया है ये माँ की दुआ सी ना माँ क्या सी पुत्रा माँ दुआ कर दी है जो सारे आखणगे ना नबी मेरा यार है उदों मदीने का ताजदार फरमाएगा वैस मेरा यार है वैस आ नौजवानों में हथ बनने थोड़ी जी तबलीग भी करन लगा मावां दियां दुआवां नूं कमलियां नहीं समझी मामा दियां दुआवां नूं कमलियां साडा रिवाज ये बन गया अज दा ना फरमान पुत्र किसी दी बराते जाना होवे ना ते पूरे टब्बर दा सद्दा आया होवे बमा आहलो याल ते माई बाबे नूं नाल ले जाके ते पुत्र आंदा ओ बस दी सारे तो पिछली सीट ते भाया जी क्यों ओ यार अम्मी अब्बे दी ना उम्र बड़ी होगी वडेरे हो गए ने किते कोई कमली ना मार दे अस्तगफिरुल्लाह ए अज दी औलाद दा हाल है अब्बे नूं भाओ जी पिछे अम्मा नूं पिछे भाओ किधरे को कमली ना मारे मैं कहा चवले जान दी है जिन्ना तेनू जम के पालिया जवान कीता जो कमले बन गए आज उन्हां दियां गल्लां तेनू कमलियां लगदियां मां दी दुआ नूं कमलियां नहीं आखना मैं को खुशामद नहीं करन लगा आ दरवेश है जिहदे कोल किसे लख मंगिया दे छड़िया कख मंगिया दे छड़िया पर झुग्गा खाली नहीं होया पिछे अम्मा दुआ करन वाली माशाअल्लाह सुभान अल्लाह वाह जी वाह जी वाह ते जिन्ना पिछे मापे दुआ करन उन्हां दे झुग्गे खाली नहीं जे होंदे ये गल मेरी लिख के लै जाओ अज दी सारी महफिल दा जट बरादरान दी महफिल दा पैगाम ए वे मापियां दे ना फरमान नहीं बनना मां बाप दे फरमा बरदार बन जाओ जेड़ा माई बापे दा फरमा बरदार बन गया ओदे बारे न्यारे हो गए मैं एक गल सुनाया करदा मेरी इन्नी औकात नहीं मेरी उम्र दे बच्चे इत्थे खेलदे हुंदे ने मैच अजकल मैचां दा भी बड़ा काम बन गया ना हूं तो मां प्यो की गल मैच भी नहीं मनन देंदे मुंडा ला के बैठा तो मां तरले लैंदी है पई दवाई अगों आंदा अम्मा ठहर जा साडी टीम नूं खेड लैण उन्हां खेड के जिहड़ा चन्न चाढ़िया वो सारियां वेख लिया वाह समझ आ रही कोई ना साडी टीम दे खिलाड़ी होने कि बंदा इन्हां नूं मज्जां दा गोया चुकन लई रखे इन्हां नूं असीं हीरो बनाया उत्तों साड़ी आवाम आंदी जी उत्तों प्रैशर आया है मैं क्या उतले प्रैशर नूं गोली मारो इन्हां च गैरत ईमानी नहीं है इन्हां नूं पैसे लभदे हैं ते पाकिस्तान दा नाम बदनाम कराई आउंदे फलस्तीन ने जुल्म ते आउंदा मुसलमान मरदे ने पे साडे नौजवान अजे भी मैचां च वड़े वेख लईए जी की करना है इन्हां कुछ नहीं कटना जनाब जेड़ा वेला मैचां तो गुजारदे हो वो वेला दो नफल पढ़ के मदीने वाल चेहरा करके दुआ मंगो या अल्लाह जिवें बदर दे मैदान विच हजूर दे गुलामां मां दुआ की थी पुत्रा जा मां दुआ कर दी है जो सारे नबी दी यारी दा दावा करन के हजूर फरमान के वैस मेरा यार है मौलवी आकम मिंबर ते बैठ के बात करदा ते मेरा कमाल नहीं मेरी मां दी दुआ है सुभान अल्लाह जम्मन वाली अम्मा दुआ कर दी है या अल्लाह पुत्र दे मैं नबी दे दीन दा आलिम बनाना ते जदों मेरा वड्डा वीर पैदा होया ते मेरी अम्मा ने महल्ले चो बीबी दी गुरती दवाई जड़ी ना तां पड़दी है वाह जी वाह सुभान अल्लाह लेकिन हालाता धक्का मारिया ओनू काम करना पिया मां दियां दुआवां कबूल होईयां अल्लाह करीम ने मौका ता फरमाया उलमा दियां जुतियां चुकियां सीधियां कीतियां उलमा दे कदम दबाए अल्लाह करीम ने मिंबरे रसूल ते बिठाया लेकिन दुख इस गल दा ज वेखण वाली मां कोई नहीं अज कदी मां हुंदी ना ते सहेलियां च बैठ के नाल जरूर करदी मौलवी आकम मैं जणिया ए मेरा पुत्र है
تے ماں دی دعا جڑی ہوندی ہے نا اے رب دی بارگاہ چ قبول ہی قبول ہے اسے واسطے مولوی آکر کہندے عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دے دیاں نے دعاواں ماں دیاں اور دو پہ پیارے محمد مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں اور نال پیارا جد تک کر نہیں جے آمدہ رین بوہے دے نکاواں ماں دیاں رین بوہے دے نکاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دے دیاں نے دعاواں ماں دعا منگی تے حضور کی فرمایا میرے اویس نو عمر تے علی بولو بولو عمر تے علی ملن گئے تے نال سرکار نے اپنا جبہ مبارک دیتا لو بھی میں گل مقامہ ویلا بھی آیا جدو یمن چو قافلہ آیا بیت اللہ شریف طواف کرن لئی تے حضرت علی پاک تے عمر پاک بھی آیا پتہ کرایا تے یمنی آکے آیا تے ایساڑے نال ایک عاشق دیوانہ پر ایتھے آکے بھی نہ وہ اونٹ پہ اچار دے پاڑا ملے آپ گئے جا کے اونٹ چار دیاں ویکھیا تے پوچھیا تیرا نا کی ہے تیرا سارے بولو تیرا حضرت خواجہ ویس بولے فرمایا میرا نام ہے عبداللہ میرا نا کی ہے تے جنہوں نا دسے وہ بھی کوئی عام جنا نہیں او جنا ہے جنہ دے بارے حضور فرمایا میں علم دا شہر ہاں تے علی ہوتا دروازہ ہے میں علم دا شہر ہاں تے علی ہوتا تے کتے حضور فرماتے ہیں انا دار الحکمت والی من بابوہا میں حکمت دا شہر ہاں تے علی ہوتا دروازہ ہے جدوں آکے نا میرا نام عبداللہ ہے تے حضرت مولا علی فٹ بولے فرماتے ہیں عبداللہ دا معنی ہوندہ ہے اللہ دا بندہ او میں بھی ہاں او عمر بھی ہے او نا دس جیڑا تیری ماں نے رکھے جیڑا تیری اچھا بھی علی پاک دا نا آیا ہے میرا چہرہ بھی کھل گیا تو آٹے چہرے بھی کھل گئے تو ہمیں کئیاں نو گو موت پہنی ہے جی سنی علی پاک دے نا تو سڑ دا ہے سنی علی علی نہیں کردا میں کیا آخو نہیں کردا پیٹ کے نہیں کردا سینہ تان کے ضرور کردا سینہ تان کے علی علی سنی مائی کو پتر جمعے ہی نہیں جڑا سنیاں وانگ علی علی کرن جاندہ ہو پر اسی علی پاک نو اونج منے ہیں جنہیں رب دے قرآن آکے ہے مصطفیٰ دے فرمان آکے ہے تے جنہیں علی پاک آپ راضی نے اسی انج منے ہیں علی پاک نے بلکہ میرے تے سائن لجپالا گلی گلی ایک پیغام دیتا ہے کہ پھر میاں تنویر کے ساتھ چلنا کوئی عام گل نہیں ماڑا تاڑا سہ ہی نہیں سکتا میرے لجپالا پھر علی پاک دا ذکر کیتا ہے تے کر کے دسیا ہے تے میرے لجپال فرمایا علی کے چاہنے والوں
علی کے چاہنے والوں کے دل کالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تالے نہیں ہوتے علی زادوں میں بتلایا تحفظ کر کہ اس ماں کا جو رکھے بغض اس ماں سے علی والے نہیں ہوتے صحابہ کے جو دشمن ہو علی والے نہیں ہوتے علی کے چاہنے والوں کے منہ کالے مانی علی پاک دا ہوئے تے بوٹے تے نور نہ ہوئے آئی علی آرے جیدہ بھی چہرہ تکیں گا نورانی نظر آئے گا توجہ حضرت علی پاک فرمایا میں بھی عبداللہ عمر پاک بھی عبداللہ نے او نام دس جڑا تیری اممہ رکھے ہے حضرت خواجہ اویس بول کے فرماتے نے میری ماں نے میرا نام اویس رکھے ہے اینی گل ہوئی تو سرکار دو عالم دا جبہ دے کے فرماتے نے آ مدینے والے تحفہ دیتا ہی تے حضور فرماتے ہیں میری امت دی بخشی تھی دعا منگی پھر حضرت خواجہ اویس کرنی سرکار دا جبہ پکڑیا پہاڑاں دیولے چلے گئے بڑی دیر سجدے چپے کے زارو قطار روئے تے حضرت عمر پاک تے علی پاک آپس میں گفتگو کر دیں فرماتے نے محبوب پاک دا جبہ دیتا ہے لگتا ہے خوشی نہ روح نکل گئی ہے اینی دیر ہو گئی ہے آئے نہیں دیکھو تے صحیح جدو حضور دے غلام پہنچے ویکھ کے حضرت خواجہ ویسے کرنی سجدے تے سر رکھیا تے زارو قطار روندے نے پے مولا علی پاک آ کے موڑے تے ہاتھ رکھیا ویس پاک بھریاں اکھاں دے نال لتھرواں دے نال ویکھ کے نا مولا علی والے فرماتے نے جلدی آ گئے ہو تھوڑی دیر ہو ٹھہر جاندے میں یار دی ساری امت ہی بخشوا لے رہی ہے آ نبی دا یار ہو ایسے کنہ سکیاں ویکھ کے ہوش آیا ایک ٹینڈ نائی کر دے ایک ساڑی حکومت کر دی اے دوہاں ٹینڈاں دی گل نہیں میں او ٹینڈ دی گل کرنا پرانے دور سن تے کھو گیڑی دے سن تے وچ ایک ٹینڈ ہوندی سی جڑی پانی کڈ کے لے آندی تے حضرت بابا بولے چلے گیا ٹنہ سکیاں ویکھ کے ہوش آیا ایمیں کھو خیالاں دے گیڑ دے رے بنی پیڑ تے کوئی نہیں کم آیا ایمیں اپنے پرائے نکھیڑ دے رہے تے اوتے پوت سی ظالماں مکھیاں دا زلفاں یار دیاں سمجھ کے چھیڑ دے رہے بلیا حوصلے ویکھنا عاشقاں دے اکھاں بند رہیاں اے ویکھ دے رہے تے بوٹا گجراتی کہندا اہن عشق جنہاں نوں لگ جاندا تے سین سک جاندے بانگ کانیاں دے کچھ سک جاندے تے کچھ مک جاندے کچھ مار دیندے لوگ نال تانے آندے تے جدو عشق فراق دی 7 بجے
घर उजड़ जांदे खानदानियां दे बंदे इश्क दे बूटिया होए नहीं छुटदे कैदी छुट जांदे जेल खानियां दे आदिदा ने ग्रामी कदर बड़ी तवील दास्तान है ते कहीं टाइम ही लंघ गया इन्ना मेरा मूड नहीं सी मैं कि अद्धे घंटे बाद तकरीर मुका लांगे पर ये संगियां दी मुहब्बत ते मुक्कन नहीं देंदे हुण भाई बग्गा जट साहब आंदे ने मेरे गौस पाक दा महीना ते एक गल उन्हां दी सुना दिओ ते अल्हम्दुलिल्लाह असी निस्बतां वाले हैं असी निस्बत आले ते हर उस निस्बत का हया करने जिहड़ी बारगाह खुदा दा राह दसे या दरे मुस्तफा दा राह दसे बूटी पीन वाले पीरां नाल साडा कोई ताल्लुक भंग पीन वाले पीरां नाल साडा कोई ताल्लुक चर्च पीन वाले पीरां नाल साडा कोई ताल्लुक साडे वली वेखने नहीं हजरत दाता अली अजमेरी वेख हजरत मोइनुद्दीन चिश्ती अजमेरी वे हजरत बाबा फरीद पाक पतन दे ताजदार नु वे अगर वेखना ही ते 11वीं वाले पीर हजरत गौस पाक दा मज़ार वे साडे पीर इन्हां भंग नहीं पीती इन्हां बूटी हुण ते पीरां दा हाल है वड्डा सारा अगे रखिया हुंदा कुंडी ते रगड़ा लाया हुंदा ते एक प्याला आप पींदे ने ते एक मुरीदां नूं पिआउंदे ने ते मुरीदां नूं नमाज कुरान दा दरस नहीं देना ये कहना चल प्याला पी ते मेरे ही नारे मारी है लेकिन भंग पीन वाले हुण ख्याल करिया जे मैं एक जुमला दे लगा हजरत हकीम अब्दुल हई रहमतुल्लाह तआला अलैह आप दे बाबा जान कोल किसी आके सवाल कीता उन्हें कहा बाबा जी असी भंग दा वड्डा कुंडा बनाया है ते भंग तैयार कीती है पिछों एक कुत्ता दौड़दा आया पिछों एक कुत्ता ओदी एक लत साडी भंग च पै गई है ते हुण हुकम की है कुत्ते दी लत साडी भंग च पै गई है रंग च भंग पै गया ते हुण हुकम की है ते हज़रत हकीम अब्दुल हई रहमतुल्लाह तआला अलैह उन्हां दे वालिद साहब ने जिहड़ा जवाब दिता है ना वो सुनोगे ते सुनन तो बाद जिहड़ा भंग पीवेगा ओदे च गैरत ईमानी ना होसी आपने फरमाया भंग दे बारे ते कुछ नहीं भंग नूं कुछ भी नहीं होया भंग नूं भंग दा कुछ नहीं बिगड़िया पर जे कुत्ता मत्थे लग जाए ते ओदी लत 2-3 वारी धो छड़िया ये हसन वाली गल नहीं मसले की गल है समझण वाली यानी आपने दसिया है कि भंग कुत्ते नालों भी पलीद है ते फिर जेड़ा पीर भंग पीवे ते ओदे मुरीद होण ऐसा पीर भी लानती है ते ऐसे पीर दा मुरीद भी लानती है साडे पीरन आलिम कुरान पढ़न वाले ते मुस्तफा करीम दा फरमान पढ़न वाले हजूर गौसे पाक रज़ी अल्लाह तआला नु इल्मे दीन पढ़न चले ना ते मां ने थोड़े जे पैसे कमीज के अंदर सिलाई कर दिते ते अम्मा कहन लगी पुत्रा चले हैं ते पैसे मैं तेरी कमीज च सिलाई कर दिते ने इल्मे दीन पढ़न चले हैं पर मां दी गल पल्ले बन्नी जान जांदी है तुर जाए झूठ नहीं बोलना झूठ ये मेरे गौस पाक दी अम्मी है पुत्र नु की आंदी है पुत्रा झूठ ते असी जे को बाहरों आके बूहा खड़कावे ना ते अपने मुंडे नूं आने जा भी जा बाहर जाके कह अब्बा घर कोई नहीं असी आप झूठ सिखाने अपने पुत्रां नूं ते पुत्र भी अगों बड़े सियाणे ने बाहर जाके कहंदे ने मेरा अब्बू कहंदा अब्बू घर नहीं है मैं सौन नहीं आया समझाउण आया 100 दिन चोर दा ते एक दिन साध दा झूठ बहुत बड़ी लानत है बुरी चीज है झूठ बोलना चाहिए झूठे बंदे को बाहना चाहिए नहीं हजूर गौसे पाक दी अम्मा आख्या पुत्रा जान जांदी है जावे पर झूठ ते पैसे मां ने कमीज दे अंदर सिलाई कर दी थे कौन है दिवाली दे गुलामो मां नू मिल के तुर पे चलदियां रस्ते के अंदर डाकू पै गए डाकुआं ने सारा काफिला लुट लिया जो बारी मेरे गौस पाक दी आ गई एक डाकू ने
کے تلاشی لئی کچھ بھی نہ ملیا جدوں تلاشی لے کے ڈاکو جان لگا میرے غوث پاک آواز ماری دریا خالی تے نہ جا پیسے تے میرے کول بھی نہیں ہو بھی کیوں نہیں لے کے جا رہا اس ڈاکو نے آپ دا بازو پکڑیا تے اپنے بڑے سردار دے کول آیا آگے کہہ لگا میں دی تلاشی لئی ہے کچھ بھی ملیا نہیں پر ایک کہندہ میرے پیسے میری ماں نے میری قمیض دے اندر سلائی کی دینے کہ ڈاکوان دا سردار کہہ لگا نوجوانا کی میں دا جوان ہے سانو ویک کے لوکی اپنا مال چھپا لئی دینے سانو ویک کے لوکی اپنا مال لکا لئی دینے تیرا دے چھپیا مال ہے کٹ کے آپ پیا دینا ہے حضور کو سے پاک دیا یکھاں جی اترو آگئے کہ رو کے کہہ لگے جی تو گھروں نکلے میری ماں نے سینے لا کے آکھی ہے پترا جان جاندیاں چلی جائے جھوٹ نہیں بولنا میں مال کٹ کے توانو دے کے دسنا چاہ رہا توانو مال نال پیارے منو میری ماں نال پیار مال پیارا ہے تے منو میری اماں پیاری ہے تے اماں آکیا جی پترا جان جاندی ہے جاوے جھوٹ نہیں بولنا این کر کے نہ ٹانکے کھولے قمیض دے تے پیسے کٹے باہر ادھر ٹانکے پہ کھول دینے ادھر ڈاکوان دے دل دی دنیا پہ بدل دی تے پیسے کٹ کے تلی دے رکھے نا تے ڈاکوان دا سردار کہنے لگا اوئے ایدے بھی واپس دیو تے پورا قافلہ جڑا لٹیا دینا سارے آنے پیسے واپس کرو انہاں کہا قافلہ تگڑا مال بھی تگڑا سی سردار جی سارا مال واپس دیں لگے انہاں کہا چلے ہو گئے ہو نکاح جا بال ہے تے ماں دی ماندہ ہے پیا وہ ماں دی نافرمانی نہیں کردہ سانو عمر گزر گئی یہ مالک دیاں نافرمانیاں کر رہے ہیں یا نہیں جے ہوں گا دیو مال واپس ڈاکوان مال کٹ کے واپس دیتا نالے مال واپس دین دینے تے نالے کلمہ پہ پڑھ دے تے کون ہے دیوانی دے غلام بڑھ کے نالے مال دے رہے نالے کلمہ پڑھ دینے تے کہہ دینے لا الہ تقریر ختم ہوگی پہلے بندے تو لے کے آ کر تک سارے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ اس قسم دے راز نیارے میں اس ٹوپ دے بیڑے تارے میں اس کلمے دے راز نیارے میں اس ٹوپ دے بیڑے تارے میں سانو دسیا کملی والے نے پڑھیے لا الہ اللہ حق لا الہ الا اللہ ادھی رات دا ویلا ہو گیا جھولیاں پھیلا لو منگن دا ویلا ہے رب دی بارگاہ چوں آواز آوندا خالی ہاتھیاں چوری پر دیوان او تینوں مالی اولاد میں زر دیوان خالی ہاتھیاں چوری پر دیوان او تینوں مالی اولاد میں زر دیوان او تیری ہر مشکل کر
ہن تک بین والیو جڑا سچی نیت میرے نبی دے ذکر دی لے کے آیا جڑا باوضو طریقے نہ لا کے محفل چ بیٹھا جڑا نبی پاک دی محبت لے کے محفل چ آیا او دے واسطے گل کرن لگا تجھے بندے واسطے میری گل نہیں اج منگ لو جو کچھ منگنا جے میرے آقا نے تھو منگنا جے اوے اج منگ لو جو کچھ منگنا جے میرے آقا نے تھو منگنا جے اونے رہ جانا جنے سنگنا جے پڑھیے لا حق لا الہ الا اللہ مولوی آقب اپنے سینے دی گل کرن لگا جدوں مراں میں جمعے والا روز ہووے جدوں مراں میں جمعے والا روز ہووے میری میت تے کلمے دا زور ہووے میری میت تے کلمے دا زور ہووے آنکھ کھلے تے نبی میرے کول ہوئے پڑھ لو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ جدوں میرے آقا آ جان کے قبر کے دیوے گی ایک شکل دکھائی جائے گی وہ تصدیق کرائی جائے گی ایک شکل دکھائی جائے گی وہ تصدیق کرائی جائے گی تقدیر بنائی جائے گی پڑھیے لا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہونے کا سارا مال واپس کر دیو کلمہ پڑھ کے سارے ڈاکو مسلمان ہو گئے آج سیرہ رہند ہے اللہ یہ صحیح گال پوچھو کہ بابا شاہ صاحب نو پتہ ہے میرے نبی دن ہو گئے نے کی حال ہوں گئے اے نہ روز فون کر کے آکیا اپنی جان تے ظلم نہ کر مہربانی کر تھوڑا ریسٹ کر لا رام کر لا پر اپنے بچوں نو حضور تے دین دا عالم بناؤ جنہ یہ سبق سیکھ لیا ہے نہ بھوکے مریں تے نہ مر کے مریں تو ساکھنا مولوی دی بھوکے تے نہیں مر دے لوگی پیسے والے دیندے نے مر کے نہیں مرے یہ گل سمجھے چ نہیں آئی میں کہ یہ بھی سمجھے جا جاتی ویکھیا نہیں بابے خادم رضوی دا جنازہ پھر مر کے بھی نہیں مر گئے تو میں نہیں پتا یہ زور کتوں لگی گیا ہے آج تقریر کمیں ہو گئی ہے اے اللہ جاندہ یا اللہ دا رسول جاندہ منو میرا پتہ ہے تو ساتھ دین دے پہ روز جڑا بندہ 2 ٹرپاں لوائے تے پھر انجیکشن لوائے پکا گولیاں دا کھائے وہ دے واسطے دی گل نہ تقریر کرنا لیکن میں کسی سنگی دی محفل خراب نہیں کی تھی ہمیں 10 منٹ آستے گیا میں ہر محفل تے پہنچے ہاں ٹھیک ہے ایک محفل راہ گئی ہے وہ تا منو دلی دکھ ہے چائنا سکیم دا سنگی ہے اس بڑی محبت نہ ٹائم لیا لیکن اس رات ڈاکٹر سیر تے بیٹھے ہیں انہاں کہ نا بھی آج تینوں اساں جان نہیں دینا
وہ ایک ٹرپ مکی انہوں دوجی لا دیتی دوجی مکی تریجی لا دیتی تو ٹائم محفل دا گزر گیا تو وہ سنگی نال میرا ادھار ہے باقی میں سارے دی محفل تے پہنچے ہاں جنج بھی پہنچے ہاں تو آج بھی ذکر رسول کیتا عشق رسول صلی اللہ علیہ وسلم دی داستان سنائی تو بس میں دعا ہی کرنا حبیب علیہ السلام دی بارگاہ کملی والیا تیری عشق دا اوقا دینا تو تیرا غلام تے تیری نوکری دینا پیا بس نوکری دا صلہ ہے یہ یا اللہ منو بھی شفا دے تے کلی بیمارانوں بھی شفا عطا فرما اور پھر میں دعا کرنا میرے مالکہ آج دی پکیزہ محفل پاک دا صدقہ فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما یہ کم چاہیے دے ساٹھے حکمرانہ آرمی چیف صاحب نو لیکن وہ سارے گونگے بولے کوئی نہیں بولے ہونا چھ غیرت ایمانی نہ حضور دے غلام تڑپ دینے پہ کیڑا ویلو ہوئے اجازت دین تے اسی اسرائیل نو کچھیں ہی کھا جائیے اینا غلامہ دا جذبہ قائم ہے لیکن خرابی یہ نہ چھ نہیں خرابی اتری سطح دے اگر ہونا چھ غیرت ایمانی ہوئے تے جیتے ساڑھی ایٹمی طاقت ہے تو 2.5 منٹ لگ دینے اسرائیل صفحہ ہستی تو میٹ گیا لیکن اینا ایٹمی طاقت پھپی دے ویاہ دے چلاؤنی ادھر نہیں چلاؤنی جناب اینا رکھی تاں اللہ کریم انہوں نے ہدایت عطا فرمایا اسی تے بس دعائی کر سکنے نا کئی پیر بگڑے ہوان دینے جی 21 تاریخ نو جانا این کارے سوال استقبال باز انہوں نیرے کارے سواب دا نہیں پتا ہو تو این کارے سواب پائی ہو کھاچ دی کھاچ بڑی بڑی گدی دا پیر ہے لیکن ایک سید زیادہ ہے وہاں دا بارڈر کھولو اجازت دیو سب تو اگے میں ترنا فلسطین جانا جہاد واسطے تے اے نہ کیا جے میں کلہ چلنا اپنی عطیاں بھی لے جانا نوہاں بھی لے جانا پتر بھی لے جانا پوترے بھی لے جانا دوترے بھی لے جانا سانو ایمیں دے غیرت مند پیر چاہیے جنہ دے دل وچ اسلام دا جذبہ ہو آج ارادہ کر دے ہو کہ جان بھی دینی پئی تے نمو سے رسالت دا سے دیوانے تے جدو سانو آواز ماری گئی جدو ساتھ پئی جدو اسا ویکھیا راہ کھل گئے نے سانو اجازتہ مل گئیاں نے ادو اسی ٹلنا نہیں جان بھی لے کے حاضر ہو جانا ہے مال بھی لے کے حاضر ساڑھا جان مال اولاد سب کچھ مدینے والے تو قربان مسجد اقصی کوئی عام مسجد نہیں ہر مسجد دے اندر برکت ہے لیکن یہ مسجد ہے جدے باہر بھی برکتاں بارکنا حولہ قرآن آندہ ایدہ ارد گرد بھی برکتاں میں کیوں برکتاں ایدہ ارد گرد نبیاں دے مزار میں ایڈی شان علی مسجد ہوئے تے قبضہ کفر دا ہوئے تے مسلمان ستے ہوں یہ گلوارہ نہیں کھان دی سانو جدو کو موقع ملیا اسا انشاءاللہ ضرور جناب مسجد اقصی آزاد کرانی لیکن دکھ اس گل دا کاش ساڈی عوام نے ویل چیئر والے بابے دی قدر کیتی ہوندی اے عوام بے قدری اے کدی ویل چیئر والے بابے دی قدر کیتی ہوندی وہ ویل چیئر تے بیٹھ کے آندا سی جے اللہ زندگی چ موقع دیتا تے زندہ رہے تے ایک جمعہ مسجد اقصی تے ضرور پڑھا لیکن ایسا بے قدر ہیں ساڑھے کو قدر نہ ہوئی عزیزان گرامی قدر معراج شریف دی رات میرے نبی دی سواری لا مکانہ وال جا رہی جنت سجی ہورا سجیاں ہورا دی سردار نے ساری ہورا نو کٹھیا کیتا آکے چلو کملی والے دا استقبال کریے تے نالے حضور دے سیرے پڑھیے تے اے بچے نو آندا ہے کسے دورے چالم لوہار پڑھدا سی چمٹے نال پر ساڈا چمٹے نال بھی کوئی تعلق نہیں تے چمٹے والیاں نال بھی کوئی تعلق پر اے جیڑا میں پڑھا لگا ہے میرے نبی دی نات لفظ ذمہ دارا تے ہورا دی سردار کہنے لگی آؤ ساریاں ہورانی نبی دار عالمل ایج نہیں ہے جنہیں میں کدے ستی وام چ نہیں پڑھیا جاگ کے پڑھو آؤ ساریاں ہورانی نبی دار عالمل سے رات آئیے تو رات معراج دیئے کملی والے دی زیارت پائیے اونا رب دا آج مہمان سیو کول نبیان دا سلطان سیو نہیں اونا رب دا آج مہمان سیو کول نبیان دا سلطان
سیو اونو ستیا رب رہے مان سیو چلو کرن سلامی جائیے آؤ ساریاں حورانی نبی دارال مل سے راگائیے اللہ پاک نے عرش سجائے نے تار جنت دیکھ لوائے نے اللہ پاک نے عرش سجائے نے تار جنت دیکھ لوائے نے آج عرش احمد آئے نے آج جو منگیے سو پائیے آؤ ساریاں حورانی نبی دارال مل سے راگائیے رب ستیا سنوڑے کال کال کے چلو سندھ رکھ لو یہ رامال کے رب ستیا سنوڑے کال کال کے رب ستیا سنوڑے کال کال کے چلو سندھ رکھ لو یہ رامال کے اودا استقبال کرو چل کے بڑی شان دے نال لے آئیے آؤ ساریاں حورانی نبی دارال مل سے راگائیے او آج اسبار پورا کیے او دے سیر سے تاج لانا کیے نیو آج اسبار پورا کیے او دے سیر سے تاج لانا کیے او حوضے کوثر دا ساقیے نیو حوضے کوثر دا ساقیے نیو حوضے کوثر دا ساقیے چلو چل کے پیاس بجھائیے آؤ ساریاں حورانی نبی دارال مل سے راگائیے اتورا معراج دیے کملی والے دی زیارت پائیے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہندے گریبان دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ وما توفیقی کہ کھڑے ہو جو ایک شیر سلام دا پڑھنا ہے تے ساری ماں پردہ مغز دعا ہوں دیئے قبلہ